لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم فداه أبي وأمي لكل نبي رفيق ورفيقي في الجنة عثمان. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. جڑے لوگ اللہ دے رستے اندر شہید ہو جان انہوں مردہ نہ کیا کرو، بل احیاء بلکہ او زندہ نے، ولیکن لا تشعرون اور لیکن تانوں انہاں دی زندگی دی سمجھ نہیں. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم. ہر قسم دے حمد و ثنا اور تعریف و تمجید دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات ہے، جڑا ساری کائنات دا خالق، مالک، رازق، مشکل کشا، حاجت روا، داتا احکم الحاکمین، رب العالمین ہے. لا تعداد انگنت بے شمار درود و سلام امام کائنات، امام الانبیاء والمرسلین، والی بطحا، بدر الدجا، قمر الہدی، شمس الضحیٰ، آمینان دے لال، عبداللہ دے در یتیم، حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دے ذات اقدس تے مختصر حمد و صلاۃ تو بعد بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں اور میری نہایت واجب الاحترام ماؤں، بہنوں اور میری اسلامی بیٹیوں، گزشتہ خطبے دے اندر خلیفہ ثالث داماد رسول سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ دی سیرت طیبہ دا بڑے اختصار نال ذکر کیتا سی، اور وعدہ سی کہ آئندہ خطبے دے اندر حضرت ذو النورین رضی اللہ تعالی عنہ دی المناک، دردناک اور مظلومانہ شہادت دا ذکر ہوئے گا. حضرات محترم، حضرت عثمان بن عفان، حضرت عثمان غنی، عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ تیسرے خلیفہ رسول نے انتہائی نرم دل،
اور انہاں دی نرمی دی ہی وجہ ہے کہ یہودی جڑے بڑی دیر تو اس وقت دے متلاشی سن، اس وقت دے انتظار اندر سن موقع ملے تے مسلماناں کولوں اسلام کولوں اسی بدلے لئیے۔ مدینہ منورہ چوں انہاں یہودیاں نو اپنیاں شرارتاں دی وجہ تو نکلنا پیا، کدی کوئی قبیلہ کدی کوئی قبیلہ، مدینے دا صفایا ہو گیا، مگر انہوں نے اپنے دل اندر اے بات ٹھانی سی کہ کوئی وقت آیا تے مسلمانہ کولوں بدلا لواں گے۔ ہے یہودی سن در پردہ اور اپنے آپ نو مسلمان شو کرن لگے، اور انہوں نے مختلف علاقیاں دے اندر تحریکاں چلائیاں۔ عبداللہ بن سبا یہودی انہاں دا سرپرست تھی، کوفے دے اندر، مصر دے اندر، یمن دے اندر اور دیگر علاقیاں دے اندر انہاں دی یہ تحریک کام کر رہی ہے۔ میں عرض کیتا ہے کہ اے ہے یہودی لابی ہے لیکن اپنے آپ نو مسلمان کہلاؤں دینے ہیں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر انہاں دا مقصد پورا نہیں ہویا۔ عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے ویسے ہی او شخصیت نے جنہاں کولوں شیطان بھی ڈردا ہے، کسے قسم دے فتنے نے سر نہیں اٹھایا، مگر سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ انتہائی نرم طبیعت دے مالک سن۔ انہاں دی اس نرمی تو فائدہ اٹھا کے انہاں یہودی لابی نے انہاں سبائیاں بلوائیاں اور باغیاں نے گویا کہ فائدہ اٹھایا۔ پہلے 6 سال بڑے امن تے سکون دے گزرے، پچھلے 6 سال دے اندر فتنیاں نے سر اٹھایا، فتنیاں نے زور پکڑیا، کدی اوس علاقے دے اندر کدی اوس صوبے دے اندر فتنے بپا ہوئے، اور بالآخر انہاں باغیاں دی اے تحریک چلدیاں مدینہ منورہ تک پہنچی۔ حج دا موسم ہے، اکثر صحابہ اکرام حج کرن واسطے مدینہ منورہ چھوڑ کے مکہ المکرمہ دے اندر گئے نے۔ اس موقع تو فائدہ اٹھا کے انہاں باغیاں نے اپنے مذموم مقاصد پورے کرن دی کوشش کی تھی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ تے بالکل بے بنیاد الزامات لگائے جنہاں دی کوئی سند نہیں، کوئی حجت نہیں، کوئی دلیل نہیں۔ اللہ اکبر، صرف اسلام کو انتقام لینا مقصد ہے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر منبر رسول تے خطبہ ارشاد فرما رہے نے، تو اے باغی مدینے دے اندر گھس آئے نے، مدینے تو اگے بڑھ کے مسجد نبوی دے اندر بھی داخل ہوئے نے، اور این خطبے دے دوران انہوں نے بغاوت کی تھی۔ مسجد نبوی او مقدس مقام جتھے دن رات اللہ دیاں رحمتاں دا نزول ہو، جدے ایک گوشے دے اندر رحمت للعالمین اور انہاں دے 2 رفیق مدفون نے آرام فرمانے۔ اس مسجد نبوی دے احترام نو، منبر رسول دے احترام نو اور خطبہ جمعہ دے احترام نو پامال کر دیا ہویا، خطبے دے دوران ایک باغی اٹھیا ہے،
اٹھ کے سیدنا اللہ اکبر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو کہن لگا کہ تسی خطبہ دین دے قابل نہیں، ممبر تو نیچے اتر آؤ۔ فرمایا بیٹھ جاؤ، اطمینان نال خطبہ سنو، جو اشکال جو اعتراضات نے جمعے دے خطبے تو بعد گویا کہ سنے جان گے اور انہاں دا مدلل جواب دیتا جائے گا۔ اجے او بیٹھا نہیں تے دوسرے پاسوں ایک اور باغی اٹھیا، بدتمیزی کرن لگ پیا، ایک اور اٹھیا، سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے ہاتھی چوں او آسا اور او ڈنڈا پکڑیا، جیڑا آسا میرے پاک پیغمبر دے ہاتھ اندر بھی ہوندا سی اور آپ خطبہ ارشاد فرماؤندے سن، جیڑا آسا ابو بکر و عمر رضی اللہ عنہما دے ہاتھ اندر سی اور خطبہ ارشاد فرماؤندے سن۔ ایک باغی نے او ڈنڈا توڑ دیتا ہے اور دوسرے لوگوں نے آنن فانن اینڈ خطبے دے دوران حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ تے سانگ باری شروع کر دیتی ہے، پتھر مارنے شروع کیتے نے، انہیں پتھر برسا رہے نے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ زخمی ہو جاندے نے اور بے ہوش ہو کے ممبر رسول تو گر جاندے نے۔ ایسے عالم دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو اٹھا کے قصر خلافت دے اندر پہنچایا گیا، آپ دے مکان اندر آپ دے گھر اندر پہنچایا گیا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ گویا کہ اپنے اس مکان دے اندر خلافت والے مکان دے اندر موجود نے تشریف فرمانے تے باغی مدینے دیاں گلیاں دے اندر دنا رہنے۔ حضرات صحابہ کثیر تعداد دے اندر تو حج واسطے گئے نے، جیڑے موجود نے پریشان نے اور امیر المؤمنین دے حکم دا انتظار کر رہے نے کہ سانو کی حکم دیں دے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر محصور کر دیتے گئے۔ انہاں باغیاں نے اعلان کیتا کہ خبردار تسی اپنے گھروں نہیں نکل سکتے، ایتھے ہی بس نہیں بلکہ کہنے لگے کہ خبردار تسی مسجد دے اندر آ کے نماز بھی نہیں پڑھ سکتے۔ اور اس تو آگے بڑھ کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا کھانا اور پینا بھی بند کر دیتا ہے، نہ کسی نو اندر جان دی اجازت ہے نہ انہاں نو باہر آن دی اجازت ہے۔ مدینے دیاں گلیاں دے اندر پریشانی اور سنسانی اور گویا کہ کوہرام ہے۔ ایسے عالم دے اندر حضرات صحابہ پریشان نے۔ اللہ اکبر۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ جیڑے کوفے دے گورنر نے، حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے نے۔ کسے طرح انہوں نے امیر المومنین دے نال ملاقات کیتی ہے تے فرماندے نے امیر المومنین جی مدینے دے حالات بڑے ابتر ہو چکے نے، باغی مدینے دیاں گلیاں دے اندر دنا رہے نے اور تواڈے تے بھی ہر قسم دیاں پابندیاں عائد کیتیاں نے۔ میریاں 3 آرا نے، 3 تجاویز نے میریاں، انہاں 3 تجاویزوں کوئی ایک تجویز قبول کر لو۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے سب تو پہلی تجویز یہ کہ تسی مکان دے پچھلے پاسوں نقب لگا کے اپنے مکان چوں نکلو، جدھر لے پاسے انہاں باغیاں دا پہرا نہیں، ادھروں نکلو، نکل کے تے مکہ المکرمہ دے اندر چلے جاؤ۔ مکہ المکرمہ دے اندر اے تواڈا پیچھا نہیں کرنگے۔ دوسری تجویز یہ ہے کہ تسی
اپنے مکان چو نکل کے سرزمین شام دے اندر چلے جاؤ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کول چلے جاؤ. انہاں دا بڑا تھے گویا کہ انتظام سخت ہے, او تہاڈا دفاع کرنگے. امیر المؤمنین میری اس تجویز تے عمل کر لو, حالات پرسکون ہو جان گے. تیسری تجویز یہ ہے کہ تسی سانو جہاد دا حکم دے دیو, اسی تھوڑے ہیں یا زیادہ ہاں, اسی اینا باغیاں دے نال دو دو ہاتھ کر لئیے, سانو جہاد دا حکم دے دیو. حضرت امیر المؤمنین عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماندے نے, مغیرہ سب تو پہلی تجویز اے کہ مکے چلا جاواں. سن میری بات, میں اپنے آقا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کو سنیا سی, آپ نے فرمایا سی ایک قریشی مکے دے اندر ظلم کرے گا, ایک قریشی مکے دے حالات خراب کرے گا, تے ساری دنیا دا ادھا عذاب اس قریشی نو ہوئے گا. مینوں ڈر لگدا ہے کہ میری وجہ تو مکے دے اندر خون خرابہ نہ ہو. اگر میں مکے دے اندر بھی جاواں, اے لوگ میرا پیچھا کرن, اوتھے حرم دے احترام نو پامال کیتا جائے, تے اس واسطے اس وعید تو مینوں ڈر آوندا ہے. اس واسطے میں مکے جانوں بھی تیار نہیں. دوسری تجویز کہ جہاد دی اجازت دیتی جائے. فرمایا میری خاطر کسے مسلمان دا خون بہایا جائے مدینے دی گلی اندر میں پسند نہیں کردا. میری خاطر کسے مسلمان نو کوئی تکلیف پہنچے میں برداشت نہیں کرانگا. اس واسطے میں جہاد دی بھی اجازت نہیں دیندا. تیسری تجویز کے سرزمین شام دے اندر چلا جاواں. اللہ اکبر. مغیرہ میں اپنے محبوب پیغمبر علیہ السلام دی خاطر اپنا قبیلہ چھڑیا, اپنی قوم چھڑی, اپنا خاندان چھڑیا, محبوب دی خاطر اپنا گھر بار چھڑ کے میں مدینے آیا ہاں. آج میں اپنے محبوب پیغمبر دا پڑوس چھڑ کے شام دے اندر کس طرح چلا جاواں. میرا مدینہ چھڑنوں دل نہیں کردا. عثمان مر تے سکدا ہے مگر مدینہ نہیں چھوڑ سکدا رضی اللہ عنہ. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر محشور نے. باغیاں سبائیاں بلوائیاں نے گویا ہر قسم دیاں پابندیاں عائد کیتیاں نے. ایک دن سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے کسے طرح صحابہ اکرام دے نام پیغام بھیجیا کہ مینوں پانی بھیجو. میرا پانی بھی انہاں نے بند کیتا ہے. ظالماں نے دنیا دے اندر بڑے ظالم ہویا کر دینے, مگر اے مظلوم مدینہ تے ظلم دی انتہا ہے. بڑے ظالم بھی پانی بند نہیں کر دے, قیدیاں دے نال بھی یہ سلوک نہیں کر دے جیڑا سلوک مدینے دے اندر مظلوم مدینہ داماد رسول حضرت ذوالنورین دے نال ہو رہا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پیغام بھیجا ہے مینوں پانی بھیجو. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تک پیغام جاندا ہے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پانی دا مشکیزہ اپنے کندیاں تے اٹھا کے لے کے جاندے نے. جدوں قریب پہنچے تے باغیاں نے نیزہ مار کے مشکیزہ پھاڑ دیتا ہے, پانی گرا دیتا ہے, بہا دیتا ہے.
حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں باغیاں نو ملامت کر دینے اوے ظالمو اوے بے نصیبو ظلم دی انتہا کر رہے ہو پانی تے کدی روم اور فارس دے کافرہ نے بھی بند نہیں سی کیتا اوے پانی تے بڑے بڑے ظالم بھی بند نہیں کر دے مگر تسی ظلم دی اخیر کر رہے ہو علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اپنی پگڑی مبارک اتار کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر سٹ دیتی ہے تاکہ عثمان نو پتہ چل جائے کہ علی نے تے پانی پہنچاؤن دی پوری کوشش کی دی ہے مگر انہاں باغیاں نے پانی اندر نہیں آن دیتا اللہ اکبر کبیرہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا امیر المؤمنین حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال اخیر درجے دا پیار ہے اخیر درجے دی محبت اور عقیدت ہے جدوں حالات دی سنگینی ویکھ دے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حالات دی سنگینی ویکھ دے نے تے جلدی نال اپنے گھر جاندے نے اپنے صاحب زدگان نو اپنے بیٹیاں نو حضرت حسن اور حضرت حسین کریمین رضی اللہ عنہما اپنے دونوں بیٹیاں نو بلا کے لے آندے نے اور فرماندے نے پترو اپنے چاچے عثمان دے مکان دے دروازے تے بطور پہرے دار بیٹھ جاؤ دو پہرے دار بٹھائے میرے پاک پیغمبر دے نواسیانو علی المرتضی نے اپنے لخت جگرانو حسن اور حسین کریمین نو بطور پہرے دار بٹھایا اور تاکید کی تھی خبردار کوئی باغی اندر جا کے تے تواڈے چاچے عثمان نو نقصان نہ پہنچائے دلیز دے دروازے دی دلیز دے ایک پاسے حسن تے دوسرے پاسے حسین صدقے جاواں کیسا منظر ہوئے گا خلیفہ ثالث داماد رسول حضرت ذوالنورین رضی اللہ عنہ اندر محضور نے تے دروازے تے حسن دے حسین پہرا دے رہے نے ایک دن نہیں دو دن نہیں اور دنیا والو بڑے بڑے مظلوم شہید دیکھے ہونگے مگر اے مظلوم مدینہ دی بھی داستان ذرا سن لو نا کربلا دے میدان اندر بھی پانی بند رہا ہے بڑا ظلم ہویا ہے ظلم دی اخیر ہوئی ہے مگر کدی یہ مظلوم مدینہ دی شہادت ہے مظلوم مدینہ دی مظلومیت بھی کدی نظر دوڑایا کرو ایک دن نہیں دو دن نہیں کم و بیش 40 دن تک پانی بند رہا ہے کسے پوچھیا عثمان جی جدوں بھوک اور پیاس دی شدت ہوندی ہے تے کی کر دیو کس طرح گزارا کر دیو فرماندے نے جدوں مینوں پیاس تنگ کر دیے میں اللہ دا قرآن پڑھنا شروع کر دینا ہے جویں جویں اللہ دا قرآن پڑھدا جانا ہے پیاس بجھدی جاندی ہے عثمان جی کیویں گزارا ہوندہ ہے اللہ اکبر فرماندے نے نفلی روزے رکھ رہے ہیں روزہ کادے نال رکھ دیو تے کادے نال افطار کر دیو آندے ہیں بس نیت نالی رکھنا ہے تے نیت نالی افطار کرنا ہے نہ کوئی کھانو نہ کوئی پینو 40 دن تک میرے پاک پیغمبر دے داماد ہوتے میرے پاک
پیغمبر دے محبوب سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ تے پانی بند رہے ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے مکان دے اندر محصور نے، انہاں باغیاں بلوائیاں سبائیاں بے ایمانہ یہودیاں نے دیکھیا کہ حج دا موسم گزر گیا ہے، حج ہو گیا ہے۔ جیڑے صحابہ کرام حج کرن واسطے مکے گئے نے، واپس مدینے آن والے نے، اگر وہ واپس مدینے آ گئے تے کتے ایسا نہ ہو کہ ساڑھے ارادے ساڑھے منصوبے خاک دے اندر مل جان۔ جلدی کرو، انہوں نے سختی اور زیادہ کر دیتی ہے، پابندیاں اور زیادہ سخت کر دیتی نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ محسوس کر دینے کہ اے منوں چھوڑن واسطے تیار نہیں۔ ایک دن توجہ میری طرف، ایک دن امیر المؤمنین حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے مکان دی چھت تے چڑھ جاندے نے۔ مکان دی چھت تے چڑھ کے ویکھدے نے کہ چار چفیرے باغیاں نے محاصرہ کیتا ہے، چار چفیرے دندنا رہے نے۔ اللہ اکبر۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنے مکان دی چھت تے کھڑے ہو کے تے بڑا ہی رقت انگیز خطبہ ارشاد فرماندے نے، آندے نے اوے لوگو سنو میری بات، تساں میرے گھر دا محاصرہ کیتا ہے، میرے تے پابندیاں لگائیاں نے، مسجد دے اندر جانا میرے واسطے منع ہے، کھانا پینا میرے تے بند کیتا ہے۔ اور لوگو اور توانوں پتہ ہے نا، توانوں پتہ ہے جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہجرت فرما کے مدینہ آئے سن، مسجد نبوی دی جگہ تانگ جئی تھوڑی جئی سی، نمازی زیادہ سن تے مسجد چھوٹی سی، تے میرے آقا علیہ السلام نے فرمایا سی کون ہے جڑا نال دا مکان خرید کے تے مسجد واسطے وقف کر دے وے تے میں انہوں جنت دی بشارت دیواں۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ گئے، نال دے پڑوسیاں نہ مکان دا سودا کیتا ہے تے واپس آ کے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نو مبارک دیندے نے، اللہ دے محبوب جی مبارک ہو، نال دا مکان مسجد واسطے مل گیا ہے اور اللہ دی رضا واسطے مسجد واسطے میں وقف کر دیتا ہے۔ تے میرے آقا علیہ السلام نے کی فرمایا سی، فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم، عثمان آج تو بعد تو نیکی دا کوئی بھی عمل نہ کرے تے تیرے جنت اندر جان واسطے اے ہی کافی ہے۔ او باغیو میرے گھر دا محاصرہ کرنے والوں، پابندیاں لگانے والوں، آئے توانوں پتہ ہے جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مدینے آئے سن تے حضرات صحابہ تے بڑا غربت دا دور سی، مفلسی دا زمانہ سی، لٹے پٹے آئے سن، اپنا گھر بار اپنیاں جائیداداں ہر چیز چھوڑ چھاڑ کے مہاجر ہو کے تے مدینے اندر آئے سن۔ بڑا غربت دا زمانہ سی، مدینے دے اندر مٹھے پانی دا ایک ہی کنواں سی اور او دا مالک ایک یہودی سی جیڑا پانی مول ویچدا سی۔ مسلمان اندر اینی سکت نہیں سی، اینی ہمت نہیں سی کہ پانی مول لے کے پی سکدے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کون ہے جڑا ایسے یہودی نال ایک کنویں دا سودا کرے تے میں انہوں جنت دی بشارت دے دیواں۔ سیدنا عثمان رضی اللہ
اللہ تعالی عنہ اٹھے اور جا کے اس یہودی دے نال گل بات کی تھی 12,000 درہم دا ادھا کھو خرید کے تے مسلمانہ واسطے آزاد کر دیتا سی اور یہودی نال تے اے پایا سی کہ ایک دن پانی تسی نکالیا کرو گے تے ایک دن پانی مسلمان نکالیا کرنگے جس دن مسلمانہ دیواری ہے مسلمان پانی جمع کر لیندے نے اگلے دن ضرورت ہی نہیں رہندی یہودی دا پانی وکنا بند ہو گیا چاند دن ٹھہر کے تے آپ ہی چل کے آ گیا عثمان باقی ادھا حصہ بھی خرید لے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے باقی ادھا حصہ بھی 8,000 درہم دا خرید کے ہمیشہ واسطے مسلمانہ واسطے وقف کر دیتا ہے نا جدوں میرے آقا علیہ السلام نو پتہ لگا کہ عثمان نے خوب خرید کے ہمیشہ واسطے مسلمانہ واسطے اپنے بغانے سارے لوگوں واسطے وقف کر دیتا ہے تو میرے آقا علیہ السلام نے کی فرمایا سی فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان آج تو بعد تو کوئی بھی نیکی دا عمل نہ کریں تے تیرے واسطے جنت اندر جان واسطے اے عملی کافی ہے اور باغیو پتا جے او کھو کھنے آزاد کیتا سی مجمع جو آواز آئی کہ تساں ہی آزاد کیتا سی فرمایا پھر اس کنویں دا پانی بھی تساں میرے دے اج بند کر چھڑے ہے آندے ساریاں باتاں بجا لیکن توانوں اسی پانی نہیں پین دے مانگے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ مکان دی چھاتوں تے کھڑے ہو کے تے ارشاد فرما رہے باغیو تانوں پتہ ہے ایک دفعہ اللہ دے پاک پیغمبر اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک پہاڑ دے اتے تشریف فرما سن پہاڑ دے اتے تشریف فرمانے ابو بکر بھی نال نے بھی نال لیتے فرما دینے میں بھی اللہ دے نبی دے نال سا پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے پہاڑ حرکت دے اندر آگے ہے میرے آقا علیہ السلام نے اڈی مبارک ماری اس پہاڑ دے ہوتے اور فرمایا ٹھہر جا اینا شوخی دے اندر نہ آ تینوں پتہ نہیں اے پہاڑ تیری پشت تے کون ہے ایس وقت تیری پشت تے ایک خدا دا پیغمبر ایک صدیق تے 2 شہید نے آندے جی تواڈیاں اے ساریاں گلاں سچیاں نے پر اسی تواڈے دے پابندیاں ختم نہیں کرانگے فرمایا باغیو اے پتہ جے جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام عمرہ کرن واسطے جا رہے سنٹے حدیبیہ دے مقام دے روک دیتا گیا سی حدیبیہ دے مقام تے روک دیتا گیا ہے کافر آندے نے مشرک بے ایمان آندے نے عمرہ کرن دی اجازت نہیں اگے آن دی اجازت نہیں تو میرے آقا علیہ السلام نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو سفیر بنا کے بھیجیا مکے دے اندر مکے والیاں دسن واسطے کہ اسی لڑائی کرن نہیں آئے اسی تے عمرہ کرن آئے پیچھے خبر مشہور ہو گئی کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے میرے آقا علیہ السلام 1400 صحابہ نو اکٹھیاں کر دینے فرمایا میرے صحابہ آؤ میرے ہاتھوں تے بیعت کرو جب تک عثمان دا بدلہ نہیں لے لوانگے واپس نہیں جاواں
گے۔ انج کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ کیتا ہے، 1400 صحابہ نے اللہ دے محبوب پیغمبر دے ہاتھوں تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے نا۔ جدوں سارے ہی بیعت کر چکے نے، آخر تے میرے آقا علیہ السلام فرماندے نے کاش اج عثمان بھی موجود ہوندا تے جویں تسی فرمایا بیعت کر رہے ہو اسی طرح عثمان بھی میرے ہاتھ تے بیعت کردا۔ میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا، فرمایا اے دیکھو اے میرا ہاتھ ہے، میرے ہاتھ تے 1400 صحابہ دا ہاتھ ہے تے سب تو تے عثمان غنی دا ہاتھ ہے۔ اے لوگو اے یاد جے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا سی۔ آندے جی بالکل پتہ ہے تہاڈی بات بجائے لیکن تانوں باہر آن دی اجازت نہیں، تو انہوں نکلن دی اجازت نہیں۔ فرمایا اور باغیو سنو، جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر تے تشریف فرما سن، جنگ تبوک دا ویلا ہے، روم دے کافر نال جنگ کرن دا ویلا ہے۔ پتہ چلیا کہ روم دا کافر ریاست مدینہ تے حملہ کرنا چاہندا ہے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے سوچیا، ارادہ فرمایا بجائے اس دے کہ او مدینے آ کے حملہ کرے اسی او دے بارڈر تے جا کے لڑاں گے۔ غربت دا زمانہ، قحط سالی، خشک سالی دا زمانہ سی، اللہ اکبر، سفر بڑا دور دراز دستے، گرمی دی شدت بھی انتہا ہوتے سی۔ ایسے حالات دے اندر اور پتہ جے اور جدو غربت دا زمانہ ہو اور جدو مفلسی دا عالم ہو، ایسے حالات اندر اللہ دے رستے اندر خرچ کرنا کنے دل گردے دی بات ہویا کر دی ہے۔ اے یاد جے نا پچھلے سالان دے اندر جدوں کرونا دی وجہ تو لوگاں دے کاروبار بند ہوئے ہیں، لوگ بے روزگار ہو گئے، تے ادوں کئی اللہ والیاں نے اپنیاں الماریاں دے اللہ اکبر اپنے خزانیاں دے منہ کھول دیتے سی غریب عوام واسطے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ اے ہو جے حالات دے اندر خرچ کرنا اللہ نو بڑا ہی محبوب ہے۔ اللہ عثمان غنی رضی اللہ تعالیٰ تے ان او شخصیت نے کہ جنہاں دا اونٹھاں دا لدیا ہویا گلے دے نال لدیا ہویا قافلہ شام دی منڈی چوں مدینے آ رہے ہیں تے غربت دا زمانہ، خشک سالی قحط سالی دا زمانہ، بڑے بڑے تاجر آئے، بولیاں لائیاں میں اینے پیسے دینا ہے، فرمایا نہیں میں تے زیادہ لینے ہیں، اینے پیسے دینا ہے، دوسرا آیا میں اس تو ود دینا ہے، تیسرا آیا میں اس تو ود دینا ہے، ہر تاجر نو کہہ رہے نے میں پیسے زیادہ لینے۔ جدوں گلہ مدینے پہنچا تے سارے دا سارا مدینے دے غربا اور مساکین دے اندر فی سبیل اللہ تقسیم کر دیتا ہے۔ اور باغیو، بلوائیو، سبائیو، یہودیو، بے ایمانو، اور پتہ جے جدوں جنگ تبوک دے موقع تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے چندے دی اپیل کی دی، فرمایا میرے صحابہ روم دے کافر نال جنگ لڑنی ہے، کافر دشمن بڑا مضبوط اور طاقتور ہے، سفر بڑا لمبا تے غربت دا زمانہ بھی ہے، لے آؤ چندہ پیش کرو۔ کسے نے جوں پیش کیتے، کسے گندم پیش کیتی، کسے کھجوراں پیش کیتیاں، اپنی اپنی ہمت اور طاقت دے مطابق چندہ لے ہوندے رہنے، چندہ پیش کر دے رہے۔ توجہ میری طرف، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ مجمع جو اٹھ کے کہنے لگے آقا 100 اونٹ بمائے ساز و سامان دے میں پیش کرنا ہوں۔
اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے پھر اپیل کی تھی. دوبارہ عثمان اٹھے آندے نے آقا جی میں 100 اونٹ اور پیش کرنا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پھر اپیل کی تھی. پھر اٹھے آندے جی 200 اونٹ میں اور پیش کرنا. کدی 100 کدی 200 چل دیاں 1000 جانور تک گل پہنچ گئی ہے. 900 اونٹ تے 100 گھوڑا 1000 جانور پیش کیتا ہے عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے. اور ایتھے ہی بس نہیں عثمان اپنے گھر اندر جاندے نے. گھر جا کے عثمان غنی رضی اللہ تعالی عنہ سونے دی بھری ہوئی ایک تھیلی اٹھا کے لے آندے نے. تھیلی سونے نہ بھری ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دی گود مبارک دے اندر لے آ کے رکھ دیندے نے. میری طرف دیکھنا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام خوشی دے نال اس سونے دی تھیلی نو کدی ایس ہاتھ تے سٹ دینے تے کدی ایس ہاتھ تے سٹ دینے تے زبان نبوت چونکہ ارشاد فرمایا ما ذر عثمان ما عمل بعد اليوم. عثمان آج تو بعد تو کوئی بھی نیکی دا عمل نہ کریں تے تیرے جنت اندر جان واسطے اے عمل کافی ہے. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے 3 مرتبہ جنت دی بشارت دیتی ہے عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو. باغیاں دے ساریاں باتاں ٹھیک ہے مگر اسی پابندیاں ختم کرنے واسطے تیار نہیں. تانوں باہر آن دی اجازت نہیں. اللہ اکبر کبیرہ. دروازے تے حسنین کریمین پہرے دار بیٹھے نے. ایک باغی بے نصیب بدبخت سائیڈ تو دیوار ٹپ دائے تے اندر چلا جاندہ ہے. اللہ اکبر. حملے دیاں تیاریاں ہو گئیاں نے. سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا ویلا نیڑے آ گیا ہے. شہادت دا وقت قریب آ گیا. توجہ فرمانا توجہ. 18 ذوالحج اے جڑا مہینہ جا رہا ہے حج والا 18 ذوالحج تے جمعہ دا دینے. اللہ اکبر کبیرہ. رات ستے سن عثمان غنی رضی اللہ تعالی عنہ تے رات خواب دے اندر میرے محبوب پیغمبر رحمت للعالمین تشریف لے آئے نے. ابو بکر و عمر بھی نال نے. عثمان نہ ملاقاتاں دیاں نے. اللہ دے نبی فرماندے نے عثمان جی اج دا روزہ ساڑھے ہاں آ کے افطار کرنا ہوئے گا. اسی تھوڑی افطاری دا انتظار کرانگے. سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اٹھے اپنی بیوی حضرت نائلہ نو کہن لگے نائلہ میرا او فلانا لباس منو دے دیو. جیڑا لباس کدی بھی نہیں سی پہنیا او لباس طلب کیتا ہے لباس پہن لیا. فرمان لگے نائلہ لگتا ہے آج میرا آخری دینے آج منو اے شہید کر دین گے. حضرت نائلہ پریشان ہو کے کہنے لگیاں کیسیاں باتاں کر دے ہو ایک کس نہ ہو سکتا ہے کہ اے تو انو مار دین شہید کر دین. فرمایا آج رات میرے محبوب پیغمبر علیہ السلام ابو بکر و عمر آئے سن اور منو آج دی افطاری دی دعوت دے گئے نے. جمعہ دا دینے 18 ذوالحج جمعۃ المبارک صبح دا ٹائم
نیت نال ہی روزہ رکھتے ہیں تے نیت نال ہی تے افطار کرتے ہیں، کیونکہ گھر دے اندر نہ کچھ کھان نو تے نہ پین نو ہے۔ صبح دا ویلا ہے، اللہ دا قرآن لے کے بیٹھ جاندے نے، رب دا قرآن پڑھنا شروع کر دیندے نے۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ پہلا سپارہ پڑھ رہے نے، پڑھدیاں چلدیاں جدوں پہلے سپارے دے آخری رکوع تے پہنچے نے، ادھروں زبان تے رب دے قرآن دے الفاظ جاری نے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کی ترجمہ ہے؟ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، تواڈی طرفوں انہاں بے ایماناں نو اللہ ہی کافی ہے۔ اللہ سننے والا جاننے والا ہے۔ ادھروں زبان دے اے الفاظ جاری نے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ تے ادھروں ایک ظالم نے لوہے دی سلاخ ماری ہے پیشانی تے، خون دا فوارہ نکلے ہے تے قرآن پاک دے الفاظ تے گریا ہے۔ قرآن پاک عثمان دے خون نال رنگین ہو جاندہ ہے۔ دوسرا تلوار دے نال وار کرن لگا ہے۔ آپ دی بیوی حضرت نائلہ دوڑ کے اگے ہوئیاں، اینج کر کے اپنے ہاتھوں تے تلوار دا وار روکے آئے تے انگلیاں کٹ کے زمین تے گر جاندیاں نے۔ سودان بن حمران ایک بدبخت سینے تے چڑھ جاندہ ہے تے پیدر پہ وار کرنے شروع کر دیندہ ہے۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو جمعۃ المبارک دا دینے 18 ذوالحجہ بڑی بے دردی نال علمناک طریقے نال شہید کر دیتا گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ امیر المومنین دی بیوی حضرت نائلہ رضی اللہ تعالی عنہ مکان دی چھت تے چڑھ جاندیاں نے، مکان دی چھت تے چڑھ کے اعلان کر دیاں ہے، وے مدینے دے لوگو، اللہ دے محبوب پیغمبر دے دورے داماد نو شہید کر دیتا گیا ہے، خلیفہ ثالث نو شہید کر دیتا گیا ہے، امیر المؤمنین نو شہید کر دیتا گیا ہے۔ اے خبر جدوں مدینے دے گلی کوچے دے اندر پہنچیے تے سوے ماتم بیس جاندی ہے، قیامت دا سما بن جاندہ ہے۔ علی المرتضی رضی اللہ تعالی عنہ جلدی نال دوڑ دینے، اللہ اکبر کبیرہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دوڑے اپنے غموں غصے دینا، سب تو پہلے حضرت حسن دے چہرے تے تھپڑ مار دینے اور پھر حسین دے سینے دے اندر مار دینے کہ تہاڈی موجودگی دے اندر تہاڈے چاچے نو شہید کر دیتا گیا ہے۔ مدینہ منورہ دے اندر کوہرام ببا ہو گیا ہے۔ اللہ اکبر، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا اے مظلومانہ اور علمناک واقعہ جنگل دی اگ طرح پھیلے ہے۔ اللہ اکبر کبیرہ، ایتھے ہی بس نہیں اور دنیا دے بڑے بڑے صفاق ویکھے ہونگے، دنیا دے بڑے بڑے ظالم ویکھے ہونگے۔ اللہ اکبر کبیرہ، مگر کسے
کسے نال دشمنی کسے نال عداوت اونی دیر تک ہی ہویا کر دیے جب تک بندہ مر نہ جائے، جب تک بندہ زندہ ہے اونی دیر تک ہی دشمنی ہے نہ عداوت ہے۔ جدوں بندہ دنیا تو تر جائے تے سارے معاملات ختم ہو جایا کر دینے، مگر انہاں ظالماں باغیاں نے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد بھی ظلم بند نہیں کیتا۔ آندے نے اخی اسی انہاں نو دفن نہیں کرن دیواں گے، 3 دن تے 3 راتاں، 3 دن تے 3 راتاں آپ دی ناش مبارک بے گورو کفن گویا کہ پڑی ہوئی ہے۔ آندے دفن نہیں کرن دیواں گے، 3 دن تو بعد ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی میری تے تواڈی روحانی اماں حضرت امیر معاویہ دی ہمشیرہ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ساڑی روحانی اماں جان حضرت ام حبیبہ مسجد نبوی دے دروازے دے آکے کھڑی ہو جاندی ہے اور اعلان کر دیا، اوے لوگو اگر آج شام تک رات تک عثمان نو دفن نہ کرن دیتا تے میں اپنا پردہ اتار کے بازار اندر آ جاواں گی اور اونی دیر تک پردہ نہیں کران گی، سر تے دوپٹہ نہیں لواں گی جب تک عثمان نو اپنے ہتھاں نہ دفن نہ کر لواں۔ جدوں اللہ دے پاک پیغمبر دے حرم نے میری تے توڑی روحانی اماں جان نے اعلان کیتا، باغیاں نو ڈر پیدا ہویا کہ جے اللہ دے نبی دا حرم بازار اندر آ گیا تے کام خراب ہو جائے گا۔ کہنے لگے اچھا شام نو رات نو دفن کر لو لیکن جنازے دے نال زیادہ لوگ نہیں جا سکتے، اے بھی پابندی ہے۔ رات دا وقت ہویا ہے، ادھی رات دا ٹائم ہے، چند لوگاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا جنازہ اٹھایا ہے۔ سیدنا علی المرتضیٰ حضرت علی المرتضیٰ اپنے کندھیاں تے 4 پائی اٹھاؤں دینے، جنازہ جا رہے ہے، جنازہ جا رہے ہے، چند لوگ جنازے دے نال شامل نے، چند لوگ جنازے دے نال شامل ہیں تے آپ دی بیوی حضرت نائلہ رضی اللہ عنہ اپنے کٹے ہوئے ہاتھ نال لالٹین پکڑ کے چراغ پکڑ کے دیوا پکڑ کے روشنی پکڑ کے تے جنازے دے اگے اگے جا رہی ہے۔ چند لوگ جنازہ اٹھا کے مدینے دے گلی کوچے جو جا رہے ہیں، اور لوگوں دنیا دے بڑے بڑے جنازے ویکھے ہونگے، دنیا دے بڑی بڑی میتاں جاندیاں ویکھیاں ہونگیاں نا، اور کسے جنازے تے پھلاں دیاں پتیاں نشاور کی دیاں جاندیاں نے، کسے جنازے تے عطریات چھڑکے جاندے نے، صدقے جاواں کسے جنازے تے جناب لوگ دنیا جہان دیاں خوشبوئاں استعمال کر دینے، پر اے مظلوم مدینہ دا جنازہ جا رہا ہے، میرے پاک پیغمبر دے دورے دماد دا جنازہ جا رہا ہے، عثمان ذوالنورین دا جنازہ جا رہا ہے، اس شخصیت دا جنازہ جا رہا ہے جدے بارے سے آقا نے فرمایا سی کہ جنت دے اندر ہر کسے دا رفیق ہوئے گا، ہر کسے دا ساتھی ہوئے گا، فرمایا میں محمد دا ساتھی عثمان ہوئے گا۔ او دا جنازہ جا رہے ہے تے جنازے تے اے باغی پتھران دی بارش کر دینے، سجے کھبے مکانہ دیاں چھتاں تے چڑھے نے تے جنازے تے سنگ باری کر دینے، اگے حضرت نائلہ جا رہیاں نے تے پیچھے پیچھے جنازہ جا رہا ہے۔ جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے روضہ مبارک دے کولوں جنازہ ننگے آئے نا تے نائلہ دے صبر اور ضبط دے سارے بندن
ٹوٹ جاندے نے بے ساختہ اکھاں چوں آنسواں دیاں لڑیاں جاری ہو جاندیاں نے تے زبان حال نال کہندیاں نے آقا اے تواڈے داماد دا جنازہ جا رہا ہے دیکھ لو کیسی مظلومی دی حالت اندر جنازہ جا رہا ہے عاشق کا جنازہ ہے عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے محبوب کی گلی سے ذرا جھوم کے نکلے جنت البقیع دے اندر جنت البقیع دے اندر دفن کرن لگے آندیا جنت البقیع دے اندر دفن کرن دی اجازت نہیں اگے لے جاؤ اگے جا کے دفن کرو جس مقام تے دفن کیتا گیا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو او مقام ذرا غور نال دیکھیا جائے تے آج اس طرح لگدا ہے کہ جویں سارے جنت البقیع دے سردار دی اے قبر ہے بالکل درمیان دے اندر جتھے 10,000 جنت دی مخلوق آرام فرما رہی ہے انہاں دے سینٹر دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی قبر مبارک کون عثمان جس عثمان نے سب تو پہلے اپنے خاندان چوں سارے قبیلے اور قوم دی مخالفت مل لے کے اللہ دے محبوب پیغمبر تے ایمان لے آئے نے ہائے کون عثمان او عثمان جے دے گھر تاریخ انسانی دے اندر دوسرا کوئی ایسا شخص نہیں ملتا جو اعزاز عثمان نو ملیا ہے اللہ دے پاک نبی دیاں 2 بیٹیاں یکے بعد دیگرے عثمان دے گھر آئیاں کون عثمان جس عثمان نے 2 مرتبہ اسلام واسطے ہجرت کی تھی کون عثمان او عثمان جس عثمان دے متعلق اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں اور یکے بعد دیگرے فوت ہو جاندیاں میں 40 دیاں 40 تیرے نال وہا دیندا کون عثمان او عثمان جدے متعلق میرے آقا نے فرمایا عثمان کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے کون عثمان جس عثمان نو یکے بعد دیگرے 3 مرتبہ جنت دی بشارت ملی ہے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ قیامت والا دن ہوئے گا قیامت والے دن جدو رب عرش کریم عدالت لگے گی اللہ دی عدالت دی اندر ساری دنیا پیش ہوئے گی بڑے بڑے شہداء پیش ہونگے اور کسے شہید دی شہادت دی گواہی مدینے دی گلی دے گی کسے شہید دی شہادت دی گواہی مکے دی گلی بولے گی اور کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی قادسیہ دا علاقہ دے گا اور کسے دی شہادت دی گواہی یرموک دے گا مگر صدقے جاواں عثمان تیری شہادت تو عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ کو دعا ہے اللہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے جنت الفردوس دے اندر درجات بلند فرمائے اور سانو اللہ حضرات صحابہ نال سچی اور سچی محبت لگن اور عقیدت وہ عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بارک اللہ لنا ولکم فی القرآن ونفعنا وإیاکم بالآیات والذکر الحکیم انہ تعالی جواد کریم مالک بر الرؤوف الرحیم